میرے محمد اللہ دے رسول نے میرے نبی نے ایک جملہ دے کے میں تینو گل سمجھانا چاہنا جمال آلا کمال آلا جمال آلا کمال آلا رتبہ ہے بے مثال آلا سوچ سونی خیال آلا موسیٰ عیسیٰ یوسف یونس ورد رتبہ اور نہیں نبی رسول ہی نے آلا پر یوسیٰ عربی چند جوڑ نہیں عربی چند جوڑ نہیں اللہ کا قرآن در دل لگا کے میرے بھائی محترم شدا صاحب توجہ فرمانا اللہ فرماتے ہیں والذین معه وہ جتے سارے میرے نبی دے نال نال ابو بکر میرے نبی دے نال ایتھے اللہ کی فرما رہے ہیں جتھے میرا پیغمبر تے اوتھے نال ابو بکر اگر میرے نبی بدر دے اندر تے ابو بکر اوتھے نال اگر میرے پیغمبر خندق دے اندر تے ابو بکر اوتھے نال اگر میرے پیغمبر قاصیہ تے یموک اندر ابو بکر اوتھے نال اگر میرے نبی جان خیبر دے اندر تے ابو بکر اوتھے نال اگر میرے نبی مکے دے اندر تے ابو بکر اوتھے نال اللہ فرماندے نے والذین معه ایندے تے مراد میرے نبی دا یار غار اگر میرے نبی مدینے دے اندر تے ابو بکر اوتھے نال اللہ دا پسوری ہے اج کواں تے بے جانی میرے نبی جے غار اندر تے ابو بکر اوتھے وی نال جے شک ہوے تا پوچھ شیخ اکبر صاحب تو اج مزار چ وی نال اللہ اکبر کبیرہ محبت تے پیار نال ذرا دل لگا کے گل سن دیاں نال مسلمان میرے پیغمبر نے چندے دا اعلان فرمایا میرے آقا فرماندے نے چندا لے کے آؤ ادھر میرے وال توجہ ایکسکیوز می میری طرف دیکھے میری بات اپریشیٹ فرمائے میں جڑی گل کرنا چاہنا وا میرے نبی نے چندے دا اعلان فرمایا سارے لین جا رہے نے اج جناب عمر فرما رہے نے کہ ہر واری ابو بکر اگے ود جاندے پر ایتکاں میں ودن دینا تسی بولنا آنے نہیں اللہ اکبر کبیرہ اج جناب عمر فرماندے نے ہر واری ابو بکر اگے لگ جاندے پر کی میں ودن نہیں دینا کیونکہ تانوں پتہ نہیں مفتی صاحب باجوا صاحب ادھر ویکھنا اللہ اللہ کسے کیا ہے چپ چپ تے بندہ بور لگ دے خوش ہووے تے ذرا ہور لگ دے چپ چپ تے بندہ بور لگ دے تانوں پتہ نہیں پہ لٹ لو رحمت آپس روری ہو ندی رب دے کرم دی چڑی ہوئی ہے جڑا سبحان اللہ نہ بولے سمجھو دے دل دی ویرنگ سڑی ہوئی اللہ اکبر کبیرہ محبت تے پیار نال چپ چپ تے بندہ بور لگ دے خوش ہووے تے ذرا ہور لگ دے جنت وڈا سارا رخ لگ جاندہ ہے کیونکہ سبحان اللہ تے کڑا زور لگ